دیدار کرن والیاں کاتب حسین نو دتیاں نے اے میرے مذہب اے بار پھڑن تے کی ہویا ہے انہاں دے کول تینوں میں کہانیاں کھائی کوئی نہیں سونیا ذرا اپنے بستر تے علی کو سنا دینا اللہ ذرا دس نہ میرا نکلن دا انداز کیسا ہوئے گا اللہ فرماتے نے سونیا ذرا پکڑنا ہے تو ایک مٹھی نکلے ذرا یاسین پڑھنا شروع کرنا ارے دل دی سرزمین پہ زندگی بسر کرنے والیا ذرا آپ تصور دے اندر سوچنا اے میاں کلام رب دا ہوئے تے زبان مصطفیٰ دی ہوئے تے یاسین دیا تلاوتاں ہوندیاں ہون میرے آقا نے سورہ یاسین پڑھنا شروع کر دتے فرمایا یاسین والقرآن الحکیم